اک دفعہ اوہ بندہ ہتھ اچا کرے جیہڑا چاہندا اے بھئی میری زبان ہووے اور نبی پاک تے درود ہووے۔ او ذرا اک دفعہ اچی آواز نال بولے ذرا سبحان اللہ، مینوں پتہ لگ جائے بھئی سارے حاضر بیٹھے نیں۔ اور اچی بولو ذرا سبحان اللہ۔ ساڈے بھائی ملک عدیل جمالی صاحب، اویس پاشا صاحب، اج طاہر بھائی دے نال ہی ماشاءاللہ کھڑے ہو گئے۔ اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے۔ انج دا درود پڑھو، مدینے والا ساڈے تے راضی ہو جائے۔ ہتھ اٹھا کے ذرا اچی آواز نال سارے پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مینوں ڈر نہیں زوالاں دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مینوں ڈر نہیں زوالاں دا، میں تے نوکر ہاں۔ ہتھ چکنا۔ زہرا دیاں لالاں دا۔ جیہڑا نوکر ہے ہاتھ اٹھائے گا اور کہے گا، بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا ہوں، بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا ہوں، بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا ہوں، بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا ہوں، بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا ہوں۔ میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا ہوں، میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا۔ ہاں، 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 بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا میں بچپن۔ جنہوں مان اے دونوں ہتھ چک کے کہوے، بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا میں، بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا ہوں۔ میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا، ہاں، میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا ہوں۔ ہاں، میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا، ہاں، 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 بچپن سے ہی سرکار کے ٹکڑوں پہ پلا ہوں۔ میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا، ہاں، میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا ہوں۔ زائر بھی ہوں، حاجی بھی ہوں، مداحِ نبی میں۔ زائر بھی ہوں، حاجی بھی ہوں، مداحِ نبی بھی۔ زائر بھی ہوں، حاجی بھی ہوں، مداحِ نبی میں۔ زائر بھی ہوں، حاجی بھی ہوں، مداحِ نبی میں۔ جیہدا جیہدا پیر ہے ہتھ چکے۔ جو کچھ بھی ہوں مرشد کی دعاؤں سے ہوا ہوں، جو کچھ بھی ہوں مرشد کی دعاؤں سے ہوا میں، جو کچھ بھی ہوں مرشد کی دعاؤں سے ہوا میں، جو کچھ بھی ہوں مرشد کی دعاؤں سے ہوا ہوں۔ میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا، ہاں، میں شاہِ مدینہ کی گدا ہوں، کی گدا ہوں۔ اہلِ نظر کی آنکھ کا تارا علی علی، نعرۂ حیدری۔ یار جیوندے رہو۔ کیا بات ہے، دونوں ہتھ چکنا جیہدا پیر علی۔ اہلِ نظر کی آنکھ کا تارا علی علی، اہلِ نظر کی آنکھ کا تارا علی علی، علی، اہلِ نظر کی آنکھ کا تارا علی علی، اہلِ نظر کی آنکھ کا تارا علی علی، اہلِ وفا کے دل کا سہارا علی۔ اک بے وجود اے، پنجاں دا وجود اے، اک بے وجود اے، پنجاں دا وجود اے۔ اک نوں اے سجدہ، اک نوں اے سجدہ، پنجاں تے درود اے۔ پنجتن، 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 نعرۂ حیدری، یا علی، یا علی، نعرۂ حیدری، یا علی، یا علی، نعرۂ حیدری، یا علی، یا علی، نعرۂ حیدری، یا علی، یا علی۔ پنجتن، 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 پنجتن۔ جیہڑا شعر میں پڑھ رہیا ساں، شعر میں پڑھ رہیا ساں، تے شاہ صاحب دی آمد ہو گئی، تے ہن فیر اوہ شعر پڑھیے؟ جے تسی بہوو تے میں پڑھاں، جے تسی بہوو تے میں پڑھاں۔ تساں بہہ جاؤ، بہہ کے ہتھ چک کے۔ رسول پاک کا میری طرف سلام آیا، سلام آیا، سلام آیا۔ میری زبان پہ جس دم علی، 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 رسول پاک۔ میں چاہواں گا ایہہ شعر تے شاہ صاحب 2-3 منٹ واسطے کھڑے ہون تاکہ اک ماحول بن سکے۔ رسول پاک کا میری طرف سلام آیا، رسول پاک کا میری طرف سلام آیا، رسول پاک کا میری طرف سلام آیا۔ میری زبان پہ جس دم علی، علی، علی۔ آپ سے دعا لینے کے لیے، آپ سے دعا لینے کے لیے۔ کھلی دل دی کلی ہووے، کلی ہووے، کلی ہووے، کلی ہووے۔ یا تے پنڈ والے بولن گے یا چپ ہو جان گے، یا چپ ہو جان گے۔ میں تے کہہ ای رہیا، کھلی دل دی کلی ہووے، جدوں میری جان نکلے، کول علی، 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 علی کا نام آیا۔ بے دم یہی تو پانچ ہیں، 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 مقصود کائنات۔ بے دم یہی تو پانچ ہیں، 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 مقصود کائنات، کائنات، کائنات۔ بے دم یہی تو پانچ ہیں۔ مینوں ایہناں دا صدقہ ای زور ملیا۔ سبحان اللہ۔ یا علی۔ یا علی۔ سنو، سنو، شعر سنو۔ بے دم یہی تو پانچ ہیں، پانچ ہیں، بے دم یہی تو پانچ ہیں، مقصود کائنات۔ خیر النساء حسین حسن، حسین حسن، مصطفیٰ، مصطفیٰ علی، علی۔ حضرات، میرے بعد چونکہ بھائی دانیال صاحب تشریف فرما ہیں، بھائی اکرم احسان صاحب، تو میں بس ایک کلام جو صرف شاہ صاحب سے، جی جی، لوری میں پڑھتا ہوں، حافظ صاحب کی فرمائش ہے، ضرور۔ میں اسٹیج والوں سے بھی گزارش ہے، اگر آپ تشریف رکھیں تو اللہ۔ دو شعر سائیاں نوں سنانے نیں، اس توں بعد علی علی کرنا اے، جو میری پہچان اے۔ ٹھیک اے جی، دو شعر سن لو جو میں سوچ کے آیا۔ اچھا جی، ہاں، ہاں۔ کرنا، حاضر کون کون اے۔ توں جھک سوہنے دے بوہے تے، نگاہواں ہوندیاں ویکھیں، ویکھیں۔ ایہہ چونٹ چک کے نا، چونٹ چک کے نا، چونٹ، چونٹ تے چونٹ والے چیک کرنے کتنے ہتھ چک کے بولدے نیں، بولدے نیں۔ توں جھک سوہنے دے بوہے تے، بوہے تے، نگاہواں ہوندیاں ویکھیں، ویکھیں۔ بھائی اکرم صاحب، بھائی اکرم صاحب۔ توں منگ حسنین دا صدقہ، توں منگ حسنین دا صدقہ، توں منگ حسنین دا صدقہ، اداواں ہوندیاں ویکھیں۔ توں جھک سوہنے دے بوہے تے، نگاہواں ہوندیاں ویکھیں۔ توں منگ حسنین دا صدقہ۔ سٹیج والے بولو۔ توں منگ حسنین دا صدقہ، صدقہ، توں منگ حسنین دا صدقہ۔ اداواں ہوندیاں ویکھیں۔ منگ، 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 منگ حسنین دا صدقہ۔ توں منگ حسنین دا صدقہ۔ توں منگ حسنین دا صدقہ۔ توں منگ حسنین دا صدقہ۔ پہلا مطلع میں پڑھ لیا، ہن شعر پڑھن لگا۔ سبحان اللہ۔ توں جھک سوہنے دے بوہے تے اداواں۔ اچھا۔ توں جھک سوہنے دے بوہے تے، نگاہواں ہوندیاں ویکھیں۔ توں منگ حسنین دا صدقہ، اداواں ہوندیاں ویکھیں۔ پہلا شعر، جیہڑے ایتھے نہیں کردے، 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 میں ایہناں ول ویکھنا ای نہیں۔ ایہناں دا عقیدہ میرے عقیدے نال ملدا ہویا تے ضرور بولن گے، جیہڑے ایتھے نہیں کردے، کردے، ادب زہرا تے حیدر دا۔ جیہڑے ایتھے نہیں کردے ادب زہرا تے حیدر دا۔ شبیر بھائی، رمضان بھائی، شبیر بھائی، رمضان بھائی، جتنے وی دوست نیں، میں چہریاں توں نہیں واقف، نام چلو میرے سامنے آئے، اللہ ایہہ چہرے، ایہہ نام اسے طرح قائم رکھن۔ ہاں جی، تے ہن ذرا شعر میں جیہڑا پڑھن لگا، توجہ کرنا۔ جیہڑے ایتھے نہیں کردے ادب زہرا تے حیدر دا، توں ایتھے اوتھے اوہناں نوں سزاواں ہوندیاں ویکھیں۔ توں ایتھے، شاہ جی کہہ رہے نیں فیر پڑھو، فیر پڑھو۔ تہاڈی کی صلاح اے، پڑھاں؟ جیہڑے ایتھے نہیں کردے ادب زہرا تے حیدر دا، توں ایتھے اوتھے اوہناں نوں سزاواں ہوندیاں ویکھیں۔ توں ایتھے اوتھے اوہناں نوں سزاواں ہوندیاں ویکھیں۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا اوہ شعر جیہدے واسطے میں کلام شروع کیتا اے۔ طاہر بھائی، تہاڈی وی توجہ چاہواں گا۔ اویس پاشا ملک عدیل جمالی، بٹھا کے کول بچیاں نوں سنا عباس دے قصے۔ بٹھا کے کول، کے کول بچیاں نوں واہ، واہ، واہ۔ بٹھا کے کول بچیاں نوں، بچیاں نوں سنا عباس دے قصے، قصے، قصے۔ بٹھا کے، مینوں پتہ اے ادھروں داد آ جانی اے۔ مینوں پتہ اے چس تاں جے تساں رلو۔ پہلے شعر سننا۔ بٹھا کے کول بچیاں نوں سنا عباس دے قصے، فیر ہوئے گا کی؟ فیر پیدا اپنی نسلاں وچ وفاواں ہوندیاں ویکھیں، فیر پیدا اپنی نسلاں وچ، فیر پیدا اپنی نسلاں وچ، فیر پیدا اپنی نسلاں وچ، پیدا اپنی نسلاں وچ وفاواں ہوندیاں۔ اک شعر ہور پڑھنا، اک شعر ہور پڑھاں۔ چلو رہن دینے، میں شاہ صاحب نوں فیر آ کے سنا دیاں۔ پڑھاں جی شعر؟ حیا کر اس دھرتی تے نبی دی آل دا ہر دم، ہر دم، ہر دم۔ شاہ صاحب آئے، ہر بندہ تعظیماً کھڑا ہو گیا۔ ایہہ ساری گل ساڈے چ ہی اے۔ سانوں سائیاں دسیا بھئی سیداں دا ادب کیویں کرنا اے، کیویں کرنا اے۔ سانوں وڈیاں دسیا سیداں دی تعظیم کیویں کرنی اے۔ توجہ، حیا کر اس دھرتی تے نبی دی آل دا ہر دم، ہر دم، ہر دم، ہر دم۔ حیا کر اس دھرتی تے نبی دی آل دا ہر دم۔ قبر وچ اپنیاں بندیا حیاواں ہوندیاں ویکھیں۔ قبر، او یار، جیہڑا سیداں دا نوکر اے، دونوں ہتھ چکے، اک نہیں، دونوں ہتھ چکے۔ قبر وچ اپنیاں بندیا حیاواں ہوندیاں ویکھیں۔ منگ، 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 منگ حسنین دا صدقہ، توں منگ حسنین دا صدقہ، توں منگ حسنین دا صدقہ، توں منگ حسنین دا۔ ارے، ارے، نعرے مارے، نعرے مارے، پنج نعرے، پنجتنی، کلِ ایمان، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ اوئے اوتھے تے جیہڑا نعرہ نہ مارے، اوہنوں نعرے نہ مارے۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ بے بہا، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ، نعرۂ حیدری، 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 حیدری۔ چلو اک ہور شعر پڑھ لاں۔ عبدالحفیظ صاحب، بھائی اکرم احسان صاحب میری آواز سن رہے ہوں گے۔ حضرت، ایک شعر اور ذہن میں آ گیا ہے۔ ہاں، سیداں دے جیہڑے تابعدار ہون گے۔ تہاڈی تے اپنی گل کرن لگا۔ سیداں دے جیہڑے تابعدار ہون گے، جنتاں دے پکے حقدار ہون گے۔ سیداں دے جیہڑے تابعدار ہون گے، سیداں دے جیہڑے تابعدار ہون گے، جنتاں دے پکے حقدار ہون گے۔ او بولو سیداں دے، سیداں دے، سیداں دے، سیداں دے، سیداں دے جیہڑے تابعدار ہون گے، جنتاں دے پکے حقدار ہون گے۔ کیونکہ رزق دیتے ہیں، مال دیتے ہیں، بلکہ حسرت دل نکال دیتے ہیں۔ میں نیازی کسی سے کیوں مانگوں، مجھ کو زہرا کے لال دیتے ہیں۔ سیداں دے تابعدار ہون گے، سیداں دے، سیداں دے، سیداں دے، سیداں دے، سیداں دے جیہڑے تابعدار ہون گے، جنتاں دے پکے حقدار ہون گے۔ تساں نعرہ لایا اے تے کلام میرے ذہن چ آیا اے۔ سیداں دے جیہڑے تابعدار ہون گے، ہون گے، جنتاں دے پکے حقدار ہون گے، ہون گے۔ شعر بڑا پیارا اے، بڑا پیارا اے۔ پل اتوں لنگھ جانگے نعرے ماردے، ٹھیک اے جی، ٹھیک اے جی، ٹھیک اے۔ پل اتوں لنگھ جانگے، لنگھ جانگے، نعرے ماردے، جھولی وچ پاکاں دے پیار ہون گے، جھولی وچ پاکاں دے پیار ہون گے، جھولی وچ پاکاں دے پیار ہون گے۔ جھولی وچ پاکاں دے پیار ہون گے۔ لو جی، لو جی، لو جی۔ شاہ صاحب دی طبیعت واسطے شعر اے تے فائنل شعر اے۔ علی نال ہون گے، ہون گے، ہون گے، پیار دوستا۔ چک چوں ٹھا لیو، چوں ٹھا لیو، چوں ٹھا لیو۔ توجہ۔ علی نال ہون گے پیار دوستا، ماواں دے جے چنگے کردار ہون گے، ماواں دے جے چنگے کردار ہون گے۔ او بولو، ماواں دے جے چنگے کردار ہون گے، جنتاں دے پکے حقدار ہون گے۔ ہاں، مینوں اشارہ ہو گیا، اشارہ ہو گیا۔ دو شعر میری حاضری دے رہ گئے تے پڑھ کے اجازت۔ دو جگ تے احسان علی دے بچیاں دا، جیہڑا من گیا ہتھ چا اے، ہتھ چا اے۔ دو جگ تے احسان علی دے بچیاں دا۔ کیمرے والے بھائی، اب کیمرہ گھمانا، اس بندے کا ہاتھ کیچ کرنا جو ہاتھ لہرا کے کہے، دو جگ تے احسان علی دے بچیاں دا، او بہہ جو، دو جگ تے احسان علی دے بچیاں دا۔ کلمہ تے قرآن، کلمہ تے قرآن علی دے بچیاں دا۔ دو جگ تے احسان علی دے بچیاں دا، دو جگ تے احسان علی دے بچیاں دا۔ سارے بہہ جو، دو جگ تے احسان علی دے بچیاں دا۔ کلمہ تے قرآن، کلمہ تے قرآن علی دے بچیاں دا۔ دو جگ تے احسان علی دے بچیاں دا۔ دو جگ تے احسان علی دے۔ میں یقین کرو جی، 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 میں جیویں جیویں شاہ صاحب دا چہرہ ویکھنا، مینوں شعر آئی جاندے نیں۔ میں آخری شعر پڑھ رہیا، سبحان اللہ کہو ذرا۔ ایہناں دی زبان بڑی کمال اے، کاش شعر پڑھ۔ او باقی جیہڑے ساڈے دانیال بھائی بیٹھے نیں، ایہہ کلام اوہناں دی پہچان اے، اوہ پڑھن گے انشاءاللہ۔ شعر سنو ذرا۔ زندگی دی ایہہ گڈی اک دن رک جانی، جانی، جانی۔ زندگی مکدی مکدی آخر مک جانی۔ ہاں، زندگی مکدی مکدی آخر مک جانی۔ او، زندگی مکدی مکدی آخر مک جانی۔ ہاں، ہاں، رہنا نام نشان علی دے بچیاں دا۔ رہنا نام نشان علی دے بچیاں دا۔ چک چوں ٹھا لیو، چوں ٹھا لیو۔ میرے نال وعدہ کرو، جنی داد بنے گی داد دیو گے۔ ڈنڈی نہیں مارنی، بہنا اے پلیز۔ شعر میرے ذہن چ آ گیا، اس توں وڈا شعر میرے کول ہے ای نہیں۔ جنی داد بنے اونی داد دینا۔ زلف واللیل نہ کھیڈن والے، شہزادے، شہزادے۔ دانیال بھائی، دانیال بھائی، دانیال بھائی، یہ آپ کو چک چونڈ بھولے گا نہیں۔ جو اب داد آئے گی آپ کو لاہور تک سرور رہے گا۔ زلف واللیل نال کھیڈن والے شہزادے، لاڈاں نال نبی نے پالے شہزادے۔ او، لاڈاں نال نبی نے پالے شہزادے۔ او، لاڈاں نال نبی نے پالے شہزادے۔ کدی توڑے